نبی علیہ السلام دے ذات واسطے اللہ نے انہاں عورتاں دا انتخاب کیتا ہے جیڑیاں عورتاں رب ذوالجلال نو خود پسند سن. نبی دی پسند نہیں، یہ اللہ دی پسند ہے. جس طرح اماں جی عائشہ دا رشتہ رب نے خود کیتا ہے، کسی انسان نے نہیں کیتا. کہ 3 دن فی ثلاثتی لیال، 3 دن جبریل جڑا ایک رومال تے اندر اماں عائشہ دی تصویر لے کے آندا رہا ہے تے آقا فرماندے نے جدوں میں کھولنا سا تو نہیں سا تے جبریل کہندا ہی ہاذہ زوجتک فی الدنیا والآخرہ، سونیا تیری دنیا چ بھی بیوی ہے آخرت چ بھی بیوی. سلسلہ سیادی حدیث سے آقا فرماندے نے عائشہ تو زوجتی فی الجنہ، عائشہ دنیا آخرت چ میری بیوی نہیں، عائشہ جنت چ بھی میری بیوی ہے رضی اللہ تعالی عنہا. تو اس واسطے اللہ نے کیا میرے محبوب اپنیاں بیٹیاں نو، اپنیاں بیویاں نو، مومنہ دیاں عورتاں نو کہہ دیو کہ گھر دی 4 دیواری چو نکلنا ہے، اپنے جسم نو ٹھاپ کے نکلن، اپنی زیب و زینت نو چھپا کے نکلن. اور اگے آئیے اللہ نے 22 پارے دے اندر پیغمبر دیاں بیویاں نو خطاب کیتا ہے تے کس انداز دے اندر کیتا ہے ذرا قرآن سنیے، توجہ ہے سارے دی بولو. اللہ فرماندے نے وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ، اجے آواز نہیں آئی پھر کہو وَنَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا. يَا نِسَاءَ النَّبِيِّ لَسْتُنَّ كَأَحَدٍ مِّنَ النِّسَاءِ إِنِ اتَّقَيْتُنَّ فَلَا تَخْضَعْنَ بِالْقَوْلِ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ مرض وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا. جنہاں نو قرآن نہ پیارے اچھی کہو سبحان اللہ. فرمایا نبی دیو بیویو اگر تسی گناہ کرو گیاں تے عذاب بھی دگنا دیاں گا، اگر تسی نیک عمل کرو گیاں پھر اجر بھی دگنا ہی دیاں گا. تے تسی عام عورتیاں ورگیاں عورتاں نہیں جے. فرمایا نبی دیو بیویو تقوی اختیار کرو. اگر کوئی بندہ آ جائے دروازے تے او دے نہ نرم لہجے چ گفتگو نہیں کرنی. اللہ اپنے نبی دیاں بیویاں نو واز پہ کر دینے بولنا تے اچھے طریقے نہ بولنا ہے. وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى. اے نبی دیو بیویو اپنے گھراں چ ٹھہریاں رہو، بناؤ شنگار کر کے جہلیت دیاں عورتاں دی طرح. تساں اپنے گھر دی 4 دیواری چو نکلنا، بولو بولو نکلنا. ایک کنہ نو اللہ کہہ رہے ہیں نبی دیاں بیویاں نو جنہ دیاں گوائیاں اللہ نے عرشہ تو دیتیاں نے، جنہ دی پاک دامنی دی گوائی دے اندر پاک دامنی دی واری آئی. نظرہ نبی یوسف تے الزام آؤندا ہے تے دودھ پیندہ بچہ بولدا ہے. حضرت جریج تے الزام آؤندا ہے دودھ پیندہ بچہ بولدا ہے. حضرت مریم تے الزام آیا ہے تے دودھ پیندہ بچہ بولے ہے. جدو میرے پیغمبر دی بیوی تے میری ماں عائشہ تے الزام آیا عرش تو رب سچا بولے ہے. جنہ دی پاک دامنی دیا گوائیاں اللہ عرشہ تو دیندہ ہے. رب انہاں نو واز کر کے آج ساڑیاں ماواں بہناں نو اللہ سمجھا رہے نے، واز انہاں نو اللہ کر رہے نے. انہاں دے تقوی طہارت دے اندر پاکیزگی کوئی شک نہیں، لیکن رب نبی دیاں بیویاں نو واز کر کے میریو ماں بہنوں بیٹیوں اللہ تھانو سمجھان دیا ہے کہ اس چیز دی معافی، پردے دی معافی، بناؤ شنگار کر کے بازاراں چ جانا یہ دی معافی نبی دیاں عورتاں نو نہیں، تھوڑیاں ماواں نو نہیں تے تھانو کیویں ہو سکدی. اور اللہ نے کیا ہے کہ بناؤ شنگار کر کے بازاراں دی زینت بننا
بولو تے صحیح تے ساڈیاں ماواں بھیناں نوں وی چاہیدا ہے میک اپ کر کے بناؤ شنگار کر کے بازار دی زینت بننا نہیں اللہ نے ایک حد مقرر کیتی ہے نا بی بی تو بناؤ شنگار کرنا ہے میک اپ کرنا ہے اپنے آپ نوں سنوارنا ہے تے گھر دی چار دیواری دے اندر صرف خاوند واسطے تے ہن کی ہوندا ہے خاوند باہروں ہوندا ہے پہلو ہی متھا بن کے نا کپڑا بن کے لمحہ پی جاندی وہ آندا کی ہویا جناب بس درد بڑی ہو رہی تے جدو بازار چ جانا ہے ادو کپڑے ٹوری تے میک اپ فل تے پھر کہنا جی بازار تے جنے دکاندار نے اکھاں پاڑ پاڑ کے ویندے نے بی بی جدوں کوئی چیز ننگی ہوئے گی سارے ویکھنا ہی ہے مجھے سبھی کہتے ہیں کہ نیچی رکھ نگاہ اپنی انہیں کوئی نہیں کہتا نہ نکلو یوں یا ہو کر اگر تو ننگا چہرہ لے کے جائیں گی بدن ننگا لے کے جائیں گی لباس اس قسم نہ پائیں گی تیرے جسم دا ایک حصہ نظر آئے گا پھر غیراں دیاں اکھاں تینوں ویکھن گیاں قصور بندیاں دا نہیں میری ماں بہنوں قصور تھوڑا پھر میں وہ شعر پڑھ رہا مجھے سبھی کہتے ہیں کہ نیچی رکھ نگاہ اپنی انہیں کوئی نہیں کہتا نہ نکلو یوں یا ہو کر بندیو بابیو تسی بھی سن لو قرآن نے کی کیا ہے آؤ قرآن کا ایک اور مقام سن لو اللہ فرماتے نے قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون پھر کہہ دیو سبحان اللہ اللہ فرماتے نے مومنو جدوں بھی تسا نکلنا ہے اپنی اکھاں نوں نیویاں کر کے نکلو اپنے شرمگاہاں دی حفاظت کرو اکھاں نوں نیویاں کر کے نکلنا ہے فرمایا یہی تھوڑے واسطے بہتر ہے بے شک اللہ جاندا ہے جو تسی کر دے ہو وَقُلِ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِینَتَهُنَّ اے مومنات عورتوں جدوں تساں بھی نکلنا ہے اپنی نظراں نوں جھکا کے نکلنا ہے اپنے جسم دی حفاظت کرنی ہے اور وَلَا يُبْدِينَ زِینَتَهُنَّ اپنی زیب و زینت نوں غیر مرداں دے سامنے ظاہر نہیں کرنا ایک قرآن ہے قرآن حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا حیا ذرا غور کریے کتنے اماں جی فرماندیاں نے جدوں میرے حجرے دے اندر جگاں دے پیر دی قبر بنی تے میں بے پرد جانی سا میرے ابا جی دی قبر بنی پھر بھی میں بے پرد جانی سا تے جدوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی قبر پاک جدوں میرے حجرے چ بن دی ہے پھر اماں جی فرماندیاں نے میں اپنے جسم نو ٹھام کے با پرد ہو کے اپنے حجرے دے اندر داخل ہونی سا میں حضرت عمر دی قبر کو بھی پردہ کرنی سا اجے کو حضرت عمر ویندے تے نہیں سن بولیے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو ویندے سے لیکن قبر حضرت عمر دیئے لیکن اماں عائشہ دا حیا تقوی طہارت للہیت زہد دیکھو کتنے اماں جی فرماندیاں نے میں دو قبراں وال وینی سا حضرت عمر فاروق دی قبر کو پردہ کرنی سا میریو ماں بہنوں بیٹیو تھوڑے واسطے آئیڈیل شخصیت نمونہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نہ کوئی انڈیا دی اداکار ہے نہ پاکستان دی اداکار ہے آج اداکاراں دے ڈرامے ویکھ کے ساڈیاں نوجوان بیٹیاں بہناں انہاں دی طرز تے زندگی گزار دیاں نے نانا تیرے واسطے آئیڈیل شخصیت ہے حضرت فاطمہ الزہرا یا اماں عائشہ صدیقہ اماں جی عائشہ دا پردہ کیسا پردہ ہے اماں جی جدو فوت ہوئی ہیں نا فرمایا علی غسل تسا دینا ہے اپنے ہاتھ نہ دوسری بات ہے میرا جنازہ رات دے ٹائم اٹھایا جی فرمایا فاطمہ دن دے ٹائم اٹھے گا جنازے چ زیادہ لوگ ہوں گے
فرمایا نہیں نہیں علی جی میں چاہنی ہاں رات دے نیرے چ جنازہ اٹھے میرے جسم تے غیر بندے دی نظر نہ پہ جائے. اے فاطمہ الزہرا دی سیرت ہے. رات دے ٹائم جنازہ اٹھایا گیا ہے. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے علی اس جسم تے تھوڑے تو علاوہ تے ابا جی تو علاوہ کسے دی نظر نہیں پئی. میں چاہنی ہاں میری میت تے بھی میرے جسم تے کسے غیر دی نظر نہ پئے. تے ہون ساڑھے گھراں چ جیڑا مرضی آ رہا تے جیڑا مرضی جا رہا. کئی بندے نے دروازہ بھی نہیں کھڑکاندے. اے جی ساڑھے ابے تے یار دا یار ہے بول دے نہیں. یہ میرے مامے دا پتر ہے تے میری خالہ دا پتر ہے میرا فلانا کزن ہے فلانا کزن ہے. یہ کزناں نو اجازت نہیں کہ بغیر دروازہ کھڑکان تو اندر آؤ. ساڈے گھراں دی عزت دے جنازے ادو ہی نکلتے ہیں جدو ساڈے گھراں چ بے پردگی ہوندی ہے. جیڑیاں شریعت نے حداں مقرر کیتیاں نے انہاں حداں تو اسی قدم اگے رکھاں گے پھر ساڈیاں بیٹیاں بھیناں جا کے عدالتاں چ نکاح کرن گیاں. جدوں دا موبائل آیا ہے اس موبائل نے عزتاں دے جنازے نہیں کر چھڑے. میرے وکیل دوست یار کہندے نے 100 دے وچوں پسروری صاحب 85-90% نکاح عدالتاں چ ہو رہے نے. اگر یہ موبائل اسی اپنی بیٹی بہن نو لے کے دینے ہاں یہ بھی کمرے چ غیر محرم ہی ہے. پتہ تے ادھر ہی لگدا ہے نا جدو بیٹی جا کے عدالت چ نکاح کر رہی بہن جا کے عدالت چ نکاح کر رہی. پھر پیو بھی اپنا منہ چھپاندہ پھردا ہے بھرا بھی چھپاندے پھردے نے. جیڑیاں حداں شریعت نے مقرر کیتیاں نے کوئی کزن کوئی چاچے دا بیٹا کوئی پھپھو دا بیٹا کوئی خالہ دا بیٹا کوئی مامے دا بیٹا گھر دی چار دیواری چاہے وہ دروازہ کھڑکا کے آئے اور تیریاں میریاں بیٹیاں نو کو پردہ کرنا چاہیے. شریعت نے کیا پردہ کرو. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دن بیٹھے نے صحابہ دا جم گٹھا. آقا فرماندے نے عورت واسطے سب تو عزیز ترین چیز کیڑی ہے. کسے صحابی نے جواب نہیں دیتا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بولن لگا لیکن میں چپ کر گیا. گھر جا کے فاطمہ نو آندے نے فاطمہ اج تیرے ابو نے سوال کیتا ہے عورت واسطے سب تو عزیز ترین چیز کیڑی ہے. حضرت فاطمہ نے تو جواب نہیں دیتا. عورت واسطے سب تو عزیز ترین چیز پردہ ہے. فرمایا میرے ذہن چ آیا سی لیکن میں لگا سا بولن پھر نہیں بولیا. میں کیا ان فاطمہ الزہرا کو پوچھنا تے حضرت فاطمہ دیاں عورت واسطے سب تو بہترین چیز پردہ ہے. اللہ اللہ اللہ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جگاں دے پیر نو دسیا ہے فاطمہ کو میں اللہ دے رسول سوال کیتا ہے جواب دیتا ہے کہ عورت واسطے سب تو بہترین چیز سب تو عزیز ترین چیز پردہ ہے. جگاں دے پیر فرماندے نے علی میں ایویں تے نہیں آندا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. میرے بھائیو آئیے اسی اپنیاں بیٹیاں نو اپنیاں بہناں نو اپنیاں بیویاں نو با پرد بنائیے. جیڑا بندہ اپنی بیوی نو پردہ نہیں کراندا او دیوس ہے. جیڑا بھائی اپنی بہن نو پردہ نہیں کراندا دیوس ہے. جیڑا باپ اپنی بیٹی نو پردہ نہیں کراندا دیوس ہے. جیڑا بیٹا اپنی ماں نو پردہ نہیں کراندا دیوس ہے. جیڑا دیوس ہے نو 500 میل تک جنت دی خوشبو نہیں آئے گی. نواب صدیق الحسن سب کہہ دو رحمت اللہ علیہ. پہلے تے مولانا صدیق الحسن سن جدو انہاں دا نکاح ایک نوابنی نہ ہویا نا پھر نواب صدیق الحسن بن گئے. او دے محل دے 100 دروازے سن تے ہر دروازے چوں نے جتی رکھی سی کہ نواب صاحب نکلن انہاں نوں جتی نہ منگنی پئے.
تابعدار اخیر دی، لیکن پردہ نہیں سی کر دی۔ تو نواب صاحب بہت بڑے عالم سن، بخاری پڑھا رہے نے، تے دیوس والی حدیث آئی، فرمان لگے شاگرداں پچھلے ٹائم میں تے شاہ نور جہاں انہاں دی جڑی بیوی سی نوابنی، اسی باغ دے میں سیر واسطے نکلنے، تسا اوتھے آ کے میرے کو یہ معنی پوچھ رہا ہے کہ استاد جی دیوس دا معنی دسے آج۔ وہ شاگرد کہنے لگے ٹھیک ہے استاد، پچھلے جام جو دوویں جی نکلے نا تے شاگرد آئے دوڑے دوڑے گھوڑے دی لگام، استاد جی مانا دسیا جے ہن بیوی بھی نال دے گھوڑے تے سوار، او پتر کی مانا دسو کی لفظ ہے؟ اے جی حدیث ہے۔ استاد جی دیوس دا مانا دسیا جے۔ نواب صدیق الحسن فرمان لگے مانا ہی پوچھنا جے کہ دیوس اکھی بھی دیکھنا جے، اگر پتر تو ہاں دیوس اکھی دیکھنا ہے تو نواب صدیق الحسن نو ویکھ لو، کیونکہ میری بیوی میرے نال بے پردے تے میں دیوس ہی ہاں۔ ایک گل اس بی بی دے ذہن تے منقش ہو گئی، اسے وقت واپس ہوئی، اتنی باپرد ہوئی کہ انہیں ایک عورتاں دے مسائل سے کتاب لکھی جدا نام ہے تہذیب النسواء، عورتاں دے مسائل سے، عورتاں دے جڑے پچیدہ مسائل، وہ دی مصنفہ کون ہے؟ شاہ نور جہاں۔ پھر اتنی باپرد ہوئی کہ آسمان دیاں بلندیاں نے بھی وہ دا چہرہ نہیں دیکھیا۔ آج میں اور تسی اپنیاں بیٹیاں، اپنی بہو، اپنیاں بیویاں، بہناں، ماواں نو بے پرد لے کے کسے دے گھر جانے، کیوں نہیں پردہ کرواندا؟ حدیث دی روح نہ بندہ دیوس ہے، دیوس کی نو آندے نے جڑا بغیرت ہوئے۔ آئیے ذرا غور کیجئے، پیغمبر دا زمانہ ہے تے ایک کالے رنگ دی بی بی ہے، اینو مرگی دا دورہ پہ جاندہ ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو ہوندی ہے، گل توجہ نہ سنیا، تے آندی ہے محبوب جی منو مرگی دا دورہ پہندہ ہے تے میرے واسطے دعا کر دیو اللہ منو مرگی دی بیماری تو شفا دے دے۔ جگاں دے پیر فرماندے نے بی بی تو شفا لینی ہے کہ جنت لینی ہے؟ اے بی بی آندی ہے محبوب جی کی مانا؟ فرمایا جنت لینی ہے کہ شفا لینی ہے؟ اگر تو صبر کریں گی اس بیماری تے جنت دی گرنٹی میں محمد دے دینا۔ تو نبی دی زبان تو جڑی گل نکل جائے، جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط بولیا جے نبی دی زبان غلط، ساڈے واسطے سونے نبی دی زبان، ساڈے واسطے قرآن، سونے نبی دی زبان، ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، سونا ایہو جیا جگ وچ لب دئی نہیں۔ آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک ساجے دئی نہیں۔ نبی علیہ السلام فرماندے نے بی بی تو صبر کریں گی تے جنت دی گرنٹی میں محمد دے دینا وا صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے کہ بی بی آندھی ہے ٹھیک ہے اللہ دے رسول منو جنت مل جائے گی، مل جائے گی۔ فرمایا جی میں صبر کراں گی۔ جدو تھوڑا جا گئی نا باہر تو پھر واپس آ گئی، آندھی ہے محبوب جی ایک دعا کر دیو، جدو منو مرگی دا دورہ پہندہ میں بے پرد ہو جانی ہاں تے سونیا دعا کرو میں جتھے مرضی ڈگ پہنی ہاں گلی بازار دے اندر تے دورہ پہندہ میرا جسم سارا ننگا ہو جاندہ ہے، میرا چہرہ بھی ننگا ہو جاندہ ہے، سونیا دعا کرو منو مرگی دا دورہ پہے میں بے پرد نہ ہوا۔ میریو ماں بہنوں اس بیمار عورت نو دیکھو، بیماری دا فکر نہیں،
بے پردگی دا کنا فکر ہے. اج تو چنگی پلی تندرست ہو کے بھی بازاراں چ ننگے منہ نسی پھرنی ہے. جگاں دے پیر نے دعا کی تھی، صحابہ دے نے اسی اس عورت نو بازاراں چ بعض دفعہ ڈگیاں ویکھیا کدی ایدا چہرہ ننگا نہیں سی ہویا. اسی بازاراں دے اندر اینو ڈگیاں ویکھیا ایدا چہرہ ننگا نہیں سی ہویا. توجہ میرے ول، حضرت عطا بن ابی رباح، حضرت عبداللہ بن عباس دونوں کھڑے نے. عطا بن ابی رباح تابعی نے، عبداللہ بن عباس حضرت عباس دے بیٹے نے. نبی علیہ الصلوۃ والسلام نے ایدے واسطے دعا کیتی سی. عطا نے عباس عبداللہ میں تینوں ایک جنتی عورت نہ وکھاواں؟ فرمایا کیوں نہیں جی؟ او جڑی کالی جی بی بی سامنے جان رہی ہے نا، یہ دے جنتی ہون چ شاکی کوئی نہیں. سبحان اللہ سبحان اللہ. یہ کیڑی بی بی سی جنوں مرگی دا دورہ پیندا سی، جدی جنت دی ضمانت میرے محبوب نے دتی سی. اور پھر گل سن لو، توجہ نہ حدیث بھی سن لو. جگاں دے پیر فرماندے نے سیکون فی آخر امتی نساء کاسیات عاریات علی رؤوسہن کاسنمۃ البخت العنوہن فانہن ملعونات. فرمایا ایک وقت ایسا آئے گا قرب قیامت، عورتاں جیڑیاں نے ننگیاں ہون گیاں، اللہ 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 لباس پائے نے پھر بھی ننگیاں. اتنا تنگ لباس پایا پورا جسم وچوں نظر آ رہا ہے، جسم دا ایک ایک حصہ نظر آ رہا ہے لباس ہے پر لگدیاں لباس تو بغیر نے. لباس پایا او دے باوجود ننگیاں. جگاں دے پیر فرماتے نے انہاں دے سر دے وال اس طرح ہون گے، اس طرح سر دے والاں نو بنایا ہوئے گا جویں اونٹاں دیاں کوہاناں ہوندیاں نے. الانوہن انہاں عورتاں تے لعنت کرو، اے بیبیاں ملعون نے. ہن اج کل لباس جنے بھی آئے نے کوئی اللہ ماشاءاللہ یہ کوئی لباس صحیح ہوئے بولیے. جگاں دے پیر فرماتے نے انہاں تے لعنت کرو، اے ملعون نے. آئیے میں یہ حدیث اور سناواں. آقا فرماتے نے صنفانی من اہل النار لم اراہما قوم معہم سبات کاذناب البقر یضربون بها الناس ونساء کاسیات عاریات ممیلات مائلات رؤوسہن کاسنمۃ البخت المائلہ فلا يدخلن الجنت ولا یجدن ریحا لتوجد من مسیرت قضا و قضا. آقا فرماندے نے ایک او بیبیاں نے جیڑیاں بے پرد نے، ایک قسم ہے اللہ اللہ انہوں قیامت دے دن جہنم دی طرف ہک کے کریا جائے گا. اور ایسیاں بیبیاں اللہ اللہ انہوں ماراں بھی پین گیاں، فرشتے انہوں مارن گے اللہ اللہ اللہ. آئیے اور ایسیاں عورتاں جیڑیاں ننگیاں نے لباس پایا تے ننگیاں نے مائل کر دیاں نے اپنے جسم وال تے مائل ہوندیاں بھی نے. انہاں دیاں سر دے وال تو جوڑے اس طرح بنائے نے، جوڑے جس طرح اٹھا دیاں کہانا ہوندیاں نے. فرمایا اے عورتاں کدی جنت داخل نہیں ہون گیاں اور اے جنت دی خوشبو بھی نہیں پان گیاں. جنت دی خوشبو 500 میل تک آئے گی. میریو ماں بہنوں بیٹیوں پیغمبر دی حدیث سنا رہا، اپنے کولوں بات نہیں کر رہے. فرمایا اے بیبیاں جیڑیاں بناؤ شنگار کر کے ایسا لباس زیوتن کر دیاں نے کہ جنہ دا جسم ننگا ہے انہ دی طرف ویک کے مرد مائل ہوندے نے، آپ بھی مائل ہوندیاں نے. انہ دے سر دے والے میں جو اٹھا دیاں کوہانا. جنت داخل ہونا تے دور دی گل لے، یہ جنت دی خوشبو بھی نہیں پا سکن دیا. آئیے اکبر الہ آبادی دا منو ایک شعر یاد آیا، انہاں بڑا کمال دا شعر لکھیا سی، پڑھیا بھی سی.
آندے نے بے پردہ جو نظر آئیں چند بیبیاں، بے پردہ جو نظر آئیں چند بیبیاں، اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا، پوچھا جو ان سے آپ کا پردہ وہ کیا ہوا، کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا۔ اسی اگ بازاروں گوشت لین واسطے جانے ہیں نا تے آنے آپ 5 کلو گوشت دے بھائی نہیں دے ہو نا تے پھر انہوں کی آنے ہو انہوں اخبار چ لپیٹ، اخبار چ لپیٹ، وہ اخبار چ لپیٹ کے نا 5 کلو گوشت 2 کلو تو تینوں شاپر چ پا دینا، کیوں یہ دے کہے دی نظر نہ پہ جائے، اور 2-3 کلو گوشت لے ہونا ہے انہوں اخبار چ لپیٹ کے لے ہونا ہے تے 80-90 کلو دا گوشت ایویں لگا پھر انہوں لپیٹن دی لوڑ کو نہیں، بول دے نہیں، انہوں بغیر لپیٹن تو ہی لگے پھرنا بھی سارے لوگ ہی پہ ویکھن۔ میرے بھائیوں نہیں، جیڑیاں عورتاں با پردہ ہوندیاں نے وہی با حیا نے، جیڑی عورت پردہ نہیں نہ کرتی اے جی پردہ تے نظر دا ہوندا ہے، نظر چ حیا ہونی چاہیے، نظر پاک ہو۔ میں کہا پیغمبر دیاں بیویاں نو نظر کدی پاک سی بھائی، بول دے نہیں، اور پیغمبر دیاں بیویاں نالو نظر کسے دی پاک سی؟ جدو پردے دا حکم نازل ہویا ہے مدینے دیاں انصاری عورتاں نے راتوں رات اپنے کراچوں کپڑے کٹھے کر کے وڈیاں چادراں سیتیاں، صبح فجر دی نماز پڑھی، چادراں دے نال اپنے جسمانوں ٹھانپ کے پڑھی۔ اونا ہستیاں دے نالوں پاک نظر کی دیئے، نبی دیاں بیویاں نالوں، انصاری مہاجر عورتاں نالوں۔ پردہ جی چہرے دا نہیں ہونا چاہیے، اور کا دا ہونا چاہیے، یہ بھی رولا جی۔ آئیے قرآن وال غور کیجئے، ایک بی بی با پرد ہو کے نا تے ایک چال چلی ٹور ٹری کتھے مدین دے علاقے تے قرآن کی کہہ رہے ہیں، توجہ ہے جے سارے ہیں، وہ بولو دے صحیح یار، تھک گئے ہو۔ نبی موسیٰ علیہ السلام آئے، ویکھیا 2 بیبیاں نبی شعیب دیاں بیٹیاں پرا ہو کے کھڑیاں نے تے بکریاں انہاں دے کول نے، تے فرمایا تسی پانی کیوں نہیں پیاندیاں، سارے پیان دے۔ فرمایا وے اللہ والے اسی انہاں دا بچیا کچیا پیاواں گیاں، اسی مرداں دے وچ مل کے اسی پانی نہیں پیاندیاں۔ تے آج دفتراں وچ کی ہون ڈیا، سکولاں وچ کی ہون ڈیا، کالجاں وچ کی ہون ڈیا، بولو۔ آج جڑے لوگ اپنی بیٹیاں نو کالجاں دی زینت بناندے نے، ایک ہی سمجھدے نے ساڈیاں بیٹیاں دی عزت محفوظ نے، بولتے نہیں۔ نبی شعیب دیاں بیٹیاں کہہ رہی نے اینو شرم و حیا کیا جاندا ہے، اس تو بڑی شرم و حیا دی مثال ہے ہی کوئی نہیں۔ اللہ نے حیا تے ایمان نو آپس جوڑ دیتا ہے، انہاں دعا چو ایک چیز ختم ہو جائے دوجی آٹومیٹک، اگر حیا نہیں تے ایمان بھی نہیں، جے ایمان نہیں تے حیا بھی نہیں۔ تے جیڑی میری بہن دے اندر، بیٹی دے اندر، ماں دے اندر حیا ہے، وہ اپنے گھر دی 4 دیواری چو کدی بے پرد ہو کے باہر نہیں نکلے گی، وہ کالجاں دی زینت نہیں بنے گی۔ مخلوط تعلیم دیتی جا رہی ہے، ساڈیاں عزتاں دے جنازے نکل جاندے نے۔